بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اس واسطے درود پڑھنا ہے تے مسنون پڑھنا ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جیڑا بھی آیا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے او دا رشتہ اللہ نال جوڑے آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول جیڑا بھی آیا ہے، کائنات دے محبوب پیغمبر علیہ السلام نے اے نہیں آکھیا جانو علیہ السلام دی قبر تے چلا جا، جا موسیٰ علیہ السلام دی قبر تے جا کے دعا کر، جا جناب ابراہیم علیہ السلام دی قبر تے جا کے دعا کر، بلکہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے او دا تعلق جوڑیا تے اللہ نال جوڑے آئے، او دا رشتہ جوڑیا تے اللہ نال جوڑے آئے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آپ دے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آپ دے چاچا جان آئے، آکے کہندے نے بیٹی بھتیجے اللہ نے تینوں رسول تے نبی بنایا ہے، اللہ نے تینوں بڑیاں شانہ عطا کی دیاں نے، اللہ نے تینوں بڑیاں عظمتاں دی دیاں نے، بھتیجے منو کوئی ایسا عمل دس دے کہ میں وہ عمل کردہ رواں تے اپنے رب دے دردہ سوالی بن جاواں۔ مینو کوئی عمل دس دے میں وہ عمل کردہ رواں تے اپنے رب دا منگدا ہی بن جاواں، اپنے رب کو لوئی منگدا رواں۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے نہیں جواب دیتا کہ چاچا جی کادیاں پریشانیاں نے، میں اللہ دا نبیاں توانوں کادیاں پریشانیاں نے، جو کچھ منگنا ہے میرے کو لو منگو، میری تو فعل اللہ توانوں عطا کرے گا۔ نہیں بلکہ اللہ دے پاک پیغمبر نے اپنے چاچے دا رشتہ جوڑیا، تعلق جوڑیا تے اپنے رب نال جوڑیا ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں چاچا اے کلمات صبح شام پڑھدا رہیا کر، اے کلمے صبح شام کہندا رہیا کر، اللہم انی اسألک العفو والعافیہ فی الدنیا والآخرہ، اللہم انی اسألک العفو والعافیہ فی دینی و دنیای و اہلی و مالی، اللہم استر عوراتی و آمر رواتی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نسخہ دسے آئے، اپنے چاچے نو نسخہ دیتا ہے، اپنے چاچے نو وظیفہ دسے آئے، چاچا جی منگنی ہے عفیت دنیا آخرت دی، چاچا جی دنیا آخرت منگنی ہے تے اپنے رب کو لو منگنی ہے۔